بسم اللہ الرحمن الرحیم اتل ما اوحی الیک من الکتاب واقم الصلاۃ ان الصلاۃ تنہی عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر واللہ یعلم ما قال النبي صلى الله عليه وسلم بين الكفر والإيمان ترك الصلاة. اللہ احکم الحاکمین ذوالجلال والاکرام دی حمد و ثنا دے بعد بے شمار درود و سلام امام اعظم رہبر اعظم سید ولد آدم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تھے. سامعین محترم، اللہ تعالیٰ دی پر رحمت پر حکمت کتاب دے وچوں جس عظیم الشان مقام دی میں احباب کرام دے سامنے تلاوت کرن دا شرف حاصل کیتا ہے. اس مقام دی شان دے اندر رب کائنات نے نماز دی اہمیت، نماز دا خاصہ، نماز دے فوائد اور نماز نو باقاعدگی دے نال ادا کرن دا حکم صادر فرمایا ہے. اج دا موضوع نماز دی اہمیت دے متعلق ہوئے گا. نماز دے مضامین تے بہت نے، نماز پڑھن دے فوائد، نہ پڑھن دے نقصانات، بے نمازی دا انجام، نماز دا طریقہ، نماز دا فلسفہ، حکمت. اس ٹاپک سے کافی اللہ رب العالمین نے قرآن حکیم دے اندر اور رسول کریم صلی اللہ علیہ وسلم نے اپنے فرامین دے اندر بیان فرمایا ہے. تسی نماز دی اہمیت دا اندازہ اس بات تو لگاؤ کہ اگر بات ایک دفعہ کیتی جائے، بات پھر بھی ہو جاتی ہے، اس بات کا اعادہ کیتا جائے، 2 بار دہرائی جائے، اس بات کی اہمیت دے اندر اضافہ ہو جاتا ہے. 3 بار دہرائی جائے، 10 بار دہرائی جائے، 20 بار دہرائی جائے، جس طرح اس کو زیادہ بیان کیتا جاتا ہے اس کی اہمیت اسی طرح بڑھتی جاتی ہے. تو کم و بیش اللہ تعالیٰ نے 80 مرتبہ قرآن حکیم کے اندر نماز کا تذکرہ بیان فرمایا ہے.
نماز کی اہمیت کے حوالے نال کافی باتاں بیان کی گئی نے، تو سب تو پہلی بات جو میں احباب دے گوش گزار کرن لگا اتوں تمہیں بخوبی اندازہ ہو جائے گا کہ نماز والی عبادت کتنی اہمیت کی حامل عبادت ہے، اس کی کس قدر بنیادی حیثیت ہے۔ اگر ترتیب نو دیکھا جائے تو رسول کریم صلی اللہ علیہ وسلم نے ارکان اسلام نو بیان فرمایا تے شہادتین تو بعد سب تو پہلے کیڑی عبادت دا تذکرہ ہے، حدیث دے الفاظ سماعت فرماؤ۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا بنی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ وإقام الصلاة وإيتاء الزكاة والحج وصوم رمضان۔ اللہ رب العالمین نے اپنے محبوب پیغمبر علیہ السلام نو اس بات کی تعلیم دیتی کہ سونیا نماز نو اول درجے دے اندر رکھنا ہے۔ مینوں ایتھے بات یاد آئی، اللہ رب العالمین نے اپنے احکامات، دستور تے اصول تے اپنے قوانین سارے جناب جبریل علیہ السلام دے ذریعے زمین تے نازل فرمائے۔ میرے آقا زمین تے سن، آپ دے قلب اطہر تے اللہ نے نازل فرمائے۔ جدو نماز والے حکم دی بات آئی، رب کائنات نے رحمت للعالمین ستا آسمانہ دے اتے سدرۃ المنتہا تے بلا کر کے نماز دا تحفہ نصیب فرمایا۔ اللہ دا قرآن اعلان کر رہے ہیں بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا غوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی علمہ شدید القوی ذو مرۃ فاستوی وهو بالافق الاعلی ثم دنا فتدلی فکان قاب قوسین او ادنی فاوحی الی عبده ما اوحی۔ اللہ رب العالمین نے نماز والا حکم دین دے موقعات اپنے محبوب پیغمبر علیہ السلام ستا آسمانہ دے اتے بلایا۔ رات دن دے اندر رب کریم نے گل بڑے دھیان نال سننا، اللہ رب العالمین نے رات دن دے اندر 50 نمازاں پڑھن دا حکم صادر فرما دیتا ہے۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام بڑے راضی تے بڑے خوش، نماز والا تحفہ لے کے آقا نے واپسی دا سفر شروع کر دیتا ہے۔ واپس آندے چھٹے آسمان تے جناب موسیٰ علیہ السلام
वस्सलाम दे नाल मुलाकात हुई ते जनाब मूसा अलैहिस्सलाम पुछदे ने कि तुहाडे परवरदिगार ने तुहाडी उम्मत फर्ज की कीता है। आका फरमांदे ने अल्लाह ने 50 नमाज़ां पढ़न दा हुक्म दिता है ते जनाब मूसा अलैहिस्सलाम ने जदों 50 नमाज़ां दा सुनिया ते आपने हमदर्दी ते खैर खाई दा इजहार कर दिया होया। नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नो तखफीफ करान वास्ते वापस अल्लाह दे हुजूर जान दा मशवरा दिता है। हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम दे मशवरे दे नाल मेरे आका वापस अल्लाह दे हुजूर पेश होंदे ने। जाके तखफीफ करान दियां दरखास्तां कीतियां ने, इल्तजामां कीतियां ने। अल्लाह रब्बुल आलमीन ने उस रहमतां ते शफकतां प्यार ते मोहब्बतां करन वाले रऊफ बिल इबाद ने 5 नमाज़ां कम कर दित्तियां ने। एक रवायत के मुताबिक 10 नमाज़ां कम होईयां। अगर 2 रवायतों के उत्ते गौर किया जाए कि आपने बार बार चक्कर लगाए। हजरत मूसा अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया कि सोनिया मैनू बनु इसराइल दा बड़ा तजर्बा है, मैं अपनी उम्मत नू आजमाया है। तुहाडी उम्मत दे वास्ते मुशक्कत होएगी, इन्हां 45 नमाज़ां इन्हां को नहीं पढ़ियां जानियां। तुसी तखफीफ दियां दरखास्तां लैके तुसी दोबारा फिर जाओ। आका अलैहिस्सलातु वस्सलाम जाते गए, आप वापस फिर आते रहे। इस तरह 5 नमाज़ां वाली रवायत को सामने रखा जाए तो आप दे 9 चक्कर लगे। किन्ने? 9 बार दरखास्त की थी। 9 5 45 हर दरखास्त ते 5 नमाज़ां कम होंदियां गईयां ते जे 10 नमाज़ां दी रवायत को सामने रखा जाए 4 मरतबा 10-10 और आखिरी मरतबा 5 मरतबा 5 नमाज़ां अल्लाह ने कम कीतियां। उदों 5 चक्कर लगे ने। बहरहाल मूसा अलैहिस्सलाम के मशवरे के नाल आका अलैहिस्सलाम जाते गए, नमाज़ां 5 रह गई। सही हदीस के अंदर मौजूद है जनाब मूसा अलैहिस्सलाम ने फिर मजीद तखफीफ करवान दिया, दरखास्तां करन दा मशवरा दे दिता। रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि हुण ते मैनूं शर्म आती है कि मैं अल्लाह रब्बुल आलमीन के सामने मजीद दरखास्तां करा कि अल्लाह ताला आसानियां पैदा फरमा दे। बस हुण नहीं मैं जाना। 5 नमाज़ां हुण जरा गौर करना। अल्लाह रब्बुल आलमीन ने अपने महबूब पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम इस बात दियां मुबारकां ते खुशखबरियां सुनाइयां ने। सोनिया मैं तदाद ते कम कीती है पर अजर नू कम नहीं कीता। अल्लाह रब्बुल आलमीन ने इरशाद फरमाया, रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने वजाहत फरमाया ले कुल्ले सलातिन अशर जेड़ा तुहाडा उम्मती एक नमाज पढ़ेगा, एक नमाज दे सिले बदले उजरत दे अंदर मैं 10 नमाज़ां पढ़न दा सवाब अता कर देवांगा। ते जेड़ा 5 नमाज़ां दी गिनती पूरी करेगा फज़ालिका 50 सलातन, उसनू मैं 50 नमाज़ां दा सवाब अता फरमा देवांगा। कितने बदकिस्मत ने वो लोग जेड़े इस कदर नफे दा सौदा मिलदा है पिया फिर भी नमाज तो गफलत बरत रहन, फिर भी सुस्तियां कुताइयां दा मुजाहरा करदे ने। इस दुनिया पीछे लग के, दोस्तां यारां पीछे लग के, दुनियावी मुलाजमतां ते कारोबारां पीछे लग के, दफ्तरी उमूर दा बहाना बना के अल्लाह ताला दी इबादत नमाज छड़ी फिरदे ने। और लोगों गौर करो ना, उस तो वड्डा
بد نصیب کیڑا ہو سکتا ہے جنوں 45 نمازاں دا ثواب مفت وچ اللہ دین واسطے تیار ہے، اے پھر بھی نمازاں پڑھن دے تیار نہیں، 5 نمازاں پڑھن دے تیار نہیں۔ اللہ اکبر کبیرہ۔ بہرحال اے نماز دی اہمیت ہے۔ اللہ رب العالمین نے فرمایا تعداد تے کم کر دیتی ہے پر میں اجر نو کم نہیں کیتا، اجر میں اپنے بندیاں نو 50 دا ہی نصیب کراں گا۔ سبحان اللہ سبحان اللہ۔ ہن ترتیب دی بات دے اوتے غور کرو۔ حضرت معاذ رضی اللہ تعالی عنہ نو اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام نے اہل یمن دے اصلاح واسطے انہاں دی رشد و ہدایت دے واسطے تبلیغ اسلام واسطے حضرت معاذ روانہ کر دیا ہویا۔ آپ نے چند ہدایات جاری فرمائیاں نے۔ آقا فرماندے نے معاذ یمنی اہل کتاب نو جا کے ساریاں تو پہلا تساں اللہ دی وحدانیت دے بارے ادا کرنا ہے، پھر میری رسالت دے متعلق انہاں نو دسنا ہے، انہاں نو جا کے ادا کرنا ہے کہ اللہ دے علاوہ کوئی الہ نہیں، کوئی معبود نہیں، کوئی مربوط مسعود نہیں، اللہ تعالیٰ دے علاوہ کوئی عزت ذلت مال تے اولاد نفع تے نقصان دا مالک نہیں، رب تعالیٰ دے علاوہ کوئی عطا کرنے والا نہیں، انہاں نو ادا کرنا ما فوق الاسباب۔ کوئی بھی اللہ دے علاوہ غیبانہ سنن دیاں طاقتاں نہیں رکھدا، غیبانہ کوئی مدد نہیں کر سکدا، انہاں نو اللہ تعالیٰ دی توحید دے متعلق ادا کرنا ہے، پھر انہاں نو ادا کرنا ہے کہ میں رب دا پیغمبر ہاں، اللہ تعالیٰ دا آخری نبی تے رسول ہاں، میرے تو بعد اللہ تعالیٰ نے اور کسے نو رسول تے نبی نہیں بنایا۔ تے اگر او گواہی دے دیں اللہ دی وحدانیت دی، میری رسالت دی، پھر کی کرنا ہے؟ سب تو پہلے نماز دی تعلیم کرنی ہے، نماز دے متعلق آگاہ کرنا ہے کہ نماز پڑھنی ہے۔ ایتھے بھی ترتیب دی بات۔ ایک اور بات، اول درجہ اسلام دے اندر، دین دے اندر نماز نو سیدنا جناب عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ نے سوال کیتا، سونے ایّ العمل احب الی اللہ عز وجل، سونے مینوں دسو اللہ تعالی نو ساریاں تو محبوب عمل کیڑا ہے؟ فرمایا الصلاۃ علی وقتہا، نماز نو ٹائم تے پڑھن والا عمل اللہ تعالیٰ نو بہت زیادہ محبوب پسند پیار ہے۔ اس تو بعد والدین دے نال حسن سلوک کرنا، پھر فرمایا اللہ تعالیٰ دے رستے دے اندر جہاد کرنا۔ اور ایک حدیث سن لو نماز دی اہمیت دے حوالے نال، اللہ دے محبوب پیغمبر علیہ الصلوۃ والسلام نے فرمایا اول ما یحاسب بہ العبد یوم القیامہ الصلاۃ۔ لوگو انسان دی زندگی دا قیامت والے دن حساب ہونا ہے، حساب تے جوانی دے متعلق بھی ہونا ہے، سوال تے دولت دے متعلق بھی کیتا جانا ہے، سوال تے انسانوں دی رعایا دے متعلق بھی پوچھیا جانا ہے، امام نو مقتدیاں دے متعلق، استاد نو شاگرداں دے متعلق، او ہر کوئی کسے نہ کسے لحاظ دے نال رائی ہے، ان دے بارے ان دی رعیت دے بارے سوال کیتا جانا ہے۔ پر جدو حساب ہونا ہے، سب تو پہلے سوال کیڑا ہونا ہے؟
ایک ہے حقوق اللہ، ایک نے حقوق العباد۔ حقوق اللہ دے لیا لسٹ دے اندر سب تو پہلے نماز دے متعلق سوال ہونا ہے، اور حقوق العباد دے اندر سب تو پہلے قتل دے متعلق سوال کیتا جائے گا۔ اللہ اکبر۔ فرمایا اول ما یحاسب بہ العبد یوم القیامہ۔ نماز کی ذرا اہمیت سنو۔ فرمایا الصلاۃ، نماز دے متعلق سوال ہوئے گا۔ فإن صلحت صلح سائر عملہ، اگر انسان نماز دے سوال دے اندر کامیاب ہو گیا، اندہ صحیح جواب دے دیتا ہے، نماز دے پیپر پرچے دے اندر پاس ہو گیا، اللہ نے اس نو سرخرویاں نصیب فرما دیتی۔ آقا فرماندے نے صالح سائر عملہ، تے باقی سارے اعمال دے اندر اے بندہ کامیاب ہو گیا۔ وَإِن فَسَدَتْ فَسَدَ سَائِرُ عَمَلِهِ، اگر بندہ نماز دے امتحان دے اندر ہی فیل ہو گیا تے گویا سارے اعمال ہی اندے غارت چلے جان گے۔ اگر اس حدیث دے الفاظ دے اتے غور کرو کہ گل ٹرنی اتھوں ہے، نماز دا سوال ہوئے گا، نماز سے متعلق پوچھا جائے گا۔ اگر اس بندے نے اخلاص سے نال نماز پڑھی ہے، اس بندے نے سنت دے مطابق نماز پڑھی ہے، اس بندے نے باقاعدگی دے نال نماز پڑھی ہے، نماز دے لوازمات پورے اس نے کیتے ہیں، پھر نماز دی برکت دے نال باقی پیپراں دے اندر بھی کامیاب ہے۔ اللہ اکبر۔ تائتے آقا علیہ الصلوۃ والسلام نے بالخصوص عصر دی نماز دی ایک مثال ہے، ویسے ساریاں نمازیں ہی مراد نے۔ فرمایا من ترک الصلاۃ، جڑے انسان نے نماز نو چھڑ دیتا ہے، اس انسان نے اپنا نقصان کر لیا، کو گویا کہ اودے اعمال ہی ضائع ہو گئے۔ من ترک الصلاۃ العصر فقد حبط عملہ، اندے گویا کہ اعمال ہی ختم ہو گئے۔ اس پر میرے برادر نماز دا بڑا اہتمام کرنا ہے۔ رب کائنات نے حکم صادر فرمایا وَأَقِمِ الصَّلَاةَ، نماز نو باقاعدگی دے نال پڑھنا ہے، نماز دے معاملے دے اندر سستیاں نہیں کرنیاں۔ من حافظ علیہا، جڑا انسان باقاعدگی دے نال نماز پڑھدا ہے، کل قیامت دا دن ہوئے گا، اندے سجے تے اندے کھبے نور ہوئے گا، نجات بھی نصیب ہو جائے گی، اندے واسطے کامیابی دیاں دلیلاں بھی اے نماز بن جائے گی۔ اگر نماز نہ پڑھی پھر نقصان کیسا ہے؟ پھر انجام قارون، حامان اور شداد دے نال ہوئے گا۔ اعمال باقی بھی نے، لیکن رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے اتنے مثال دیتی۔ اللہ اکبر کبیرہ۔ اور صحابہ کرام رضوان اللہ مجمعین، کانا اصحاب محمد صلی اللہ علیہ وسلم لا یرون شیئا من الاعمال ترکہ کفر غیر الصلاۃ، نماز تو علاوہ کوئی ایسا عمل کہ انسان نے وہ عمل چھڑ دیتا ہے تے صحابہ نے اس نو کفر خیال کیتا ہے؟ نہیں۔ اگر کسی نے نماز چھڑ دیتی ہے تو صحابہ نے اس نو کفر خیال کیتا ہے۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا بین الکفر والایمان ترک الصلاۃ، یہی تے نشانی ہے، نماز ہی تے دلیل ہے، نماز دے نال ہی تے پتہ چلے گا
کہ بندہ کافر کون ہے تے مسلمان کون ہے۔ ایک بندہ نماز ہی نہیں پڑھتا، ان عمل کی قبول ہوئے گا؟ اللہ اکبر کبیرہ۔ حضرت عمر رضی اللہ تعالی عنہ ارشاد فرمایا کرتے سن، لا حظ فی الاسلام من ترک الصلاۃ، جن نے نماز چھڑ دیتی ان کا اسلام کے اندر کوئی حصہ نہیں، وہ فارغ ہے۔ اللہ اکبر۔ اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دنیا تو رخصت ہو رہے ہیں، بڑی مشہور حدیث ہے، آپ بار بار الفاظ استعمال کر رہے ہیں، الصلاۃ الصلاۃ۔ لوگوں نماز کا خیال رکھنا، نماز۔ ایک بندہ نماز ہی نہیں پڑھتا، ساڑیاں بد نصیبیاں دیکھو۔ رمضان آتا ہے اسی نمازی، رمضان گیا اسی بے نمازی۔ رمضان نے جو تربیت کی تھی، رمضان نے جو سانو مشق کروائی، روزے نے جو پیغام دیتا، روزے نے جو پریکٹس کروائی، جو ہی رمضان رخصت ہویا نمازی بھی رخصت ہو۔ بھائی کیوں؟ نماز فرض ہے، ایک مہینے واسطے نہیں۔ اگر نماز کی اہمیت کا موضوع ہے، میں تمہیں اس حوالے نال اس طریقے نال سمجھانا۔ تسی اندازہ کرو، ارکان اسلام رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے بیان فرمایا، انہوں کے اندر حج ہے نا، حج انسان نے زندگی دے اندر، توجہ، زندگی دے اندر ایک مرتبہ کرنی ہے، زندگی بھر ادائیگی ہو گئی، اور وہ بھی تا کرنی ہے جو اندر کوئی استطاعت موجود ہے، طاقت موجود ہے۔ اگر بندہ مالی لحاظ نال کمزور ہے تے کوئی گرفت نہیں، معافی ہے، معافی۔ زکوٰۃ ہے، سال دے اندر صرف ایک مرتبہ ادا کرنی ہے، فرضی زکوٰۃ۔ وہ بھی اگر طاقت ہے تو ٹھیک ہے، اگر طاقت نہیں کوئی حرج نہیں، معافی ہے، اللہ نے نہیں پوچھنا۔ اللہ اکبر۔ روزے نے طاقت ہے روزہ رکھن دی، رکھو۔ اگر کوئی بندہ انتہائی ضعیف العمری دا شکار ہو چکے ہے، نہیں رکھ سکتا، یا ایسی مرض دے اندر مبتلا ہے کہ ڈاکٹر اور حکماء کہندے نے کہ روزہ رکھن دے نال تہاڈی مزید جو ہے طبیعت دے بگڑ جان دا اندیشہ ہے، بلکہ ایسا ہوندا بھی ہے، وہ روزہ کسی نو رکھا دے۔ لیکن جدو نماز دی بات آئی، اللہ اکبر، فرمایا نماز حج وانگو زندگی پر ایک مرتبہ نہیں پڑھنی، زکوٰۃ وانگو سال دے اندر ایک واری نماز ادائیگی نہیں کرنی، اور رمضان دے روزیاں وانگو ایک مہینہ سال دے اندر نماز نو نہیں پڑھنا، نمازیاں ادائیگیاں نہیں ہوندیاں۔ جدو نماز دی واری آئی، فرمایا نماز پڑھنی بھی روزانہ تے پڑھنی بھی 5 مرتبہ، تو بیمار ہے پھر بھی پڑھنی ہے، تو تندرست ہے پھر بھی پڑھنی ہے، تو حضر دے اندر ہے پھر بھی نماز دی معافی نہیں، تو سفر دے اندر ہے پھر بھی نماز دی معافی نہیں، تو امیر یا غریب ہے تینوں پھر بھی
کوئی نمازی معافی نہیں، تیریاں اکھاں بند ہو گئیاں نے، نماز دی معافی کوئی نہیں، تیرے کنا دی سماعت جواب دے گئی ہے، تو پھر بھی نماز نو پڑھنا ہے، تیری زبان بند ہو گئی ہے، نماز دیاں ادائیگیاں پھر بھی تینوں کرنیاں پینیاں نے۔ او انسان تیرا سارے دا سارا جسم لاغر ہو گیا ہے، کمزور ہو گیا ہے، خدا نخواستہ فالدہ شکار ہو گیا ہے۔ جب تک تیرا کمپیوٹر کام کر رہا ہے، جب تک تیری فہم و فراست کام کر رہی ہے، تو گل نو سمجھنا ہے پیا، اس وقت تک تینوں معافی کوئی نہیں، نماز تینوں ہر صورت پڑھنی پے گی۔ اس قدر اہمیت نماز دی، اس قدر اللہ رب العالمین نے حضرت انسان کو پابند کیتا ہے۔ اس نماز اندر مال کے کائنات نے اپنی تسبیحات نو بھی، تکبیرات بھی، تحلیلات بھی، نماز اندر اللہ اکبر دا وظیفہ موجود، سبحان اللہ دا وظیفہ موجود، الحمدللہ دا وظیفہ موجود۔ اے نماز انسان و عقیدہ توحید دا سبق دیندی ہے۔ اس نماز دے اندر او سورہ فاتحہ بھی موجود ہے، جن دے پڑھن دے نال انسان اللہ رب العالمین شفاء نصیب فرما دیندا ہے۔ نماز انسان عاجزی انکساری دا پیغام دیندی ہے۔ نماز دی اہمیت دے اوتے ذرا غور کرتے جاؤ۔ اے نماز جن دے بارے اللہ رب العالمین نے اپنے سارے پیغمبرانوں پیغام دیتا ہے، وَأَوْحَيْنَا إِلَيْهِمْ فِعْلَ الْخَيْرَاتِ وَإِقَامِ الصَّلَاةِ۔ سارے نبیاں نو اللہ نے پیغام دیتا ہے کہ تساں نے فعل الخیرات، خیر دے کام کرنے نے۔ اللہ کے خیر دے اندر نماز بھی آ گئی، اچھے کماں دے اندر نماز بھی آ گئی، مگر نماز اہمیت نو اجاگر کردے ہویا اللہ نے ادا سپیشل تذکرہ بیان فرمایا، فرمایا وَإِقَامِ الصَّلَاةِ، نماز نو تساں نے باقاعدگی دے نال پڑھنا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ سیدنا جناب ابراہیم خلیل اللہ علیہ السلام اللہ تعالیٰ دے کولو دعاواں کر رہے ہیں، رب جعلنی مقیم الصلاۃ ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اے اللہ مینو نماز قائم کرنے والا بنا دے۔ البتہ نماز دے طریقہ کار دے اندر اللہ تعالیٰ کی طرف تبدیلی ہوندی رہی، احکامات دے اندر اس، لیکن نماز ہر پیغمبر نے ادا کی تھی۔ اے ایسا معاملہ ہے، اے اسلام، اے دین ہے۔ وَأَوْحَيْنَا إِلَيْهِمْ فِعْلَ الْخَيْرَاتِ وَإِقَامِ الصَّلَاةِ۔ اور جناب خلیل اللہ علیہ السلام نے اپنی بیوی اپنے بچے نو جدوں حرم دے پاس چھڈیا تے اوتھے چھڈن دی حکمت کی بیان فرمائی، ربنا انی اسکنت من ذریتی بواد غیر ذی زرع عند بیتک المحرم ربنا لیقیموا الصلاۃ۔ اللہ میں اتھوں اس بارے چھڑ کے جا رہا تاکہ میری آن والی نسل نمازی بن جائے، میری اولاد نماز پڑھنے والی بن جائے۔ لیقیم الصلاۃ، نماز کی اہمیت، اللہ اکبر۔ اور پھر
جڑے بچے نو چھڑ کے گئے جن واسطے دعاواں کیتیاں ہن اس بچے کا تذکرہ کیسا؟ فرمایا وَذْكُرْ فِي الْكِتَابِ إِسْمَاعِيلَ إِنَّهُ كَانَ صَادِقَ الْوَعْدِ وَكَانَ رَسُولًا نَبِيًّا وَكَانَ يَأْمُرُ أَهْلَهُ بِالصَّلَاةِ والزکات ما دمت حیا۔ حضرت موسیٰ علیہ السلام نے مثال سنو، فرمایا وَأَقِمِ الصَّلَاةَ لِذِكْرِی، اے میرے پیغمبر موسیٰ علیہ السلام میری یاد دے اندر نماز نو باقاعدگی دے نال پڑھنا ہے۔ جناب عیسیٰ علیہ السلام دے حوالے نال انہاں نے بچے ہی سن جدو پنگوڑے دے اندر بولے، فرمایا قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت وأوصانی بالصلاة والزکاة ما دمت حیا۔ ہر نبی نمازی حضرت زکریا علیہ السلام جدو اللہ تعالیٰ دے اگے دعاواں کیتیاں نے اللہ مینوں نعمت اولاد عطا فرما دے، تے ہن فرشتہ جدو انہاں نوں خوشخبری سنان واسطے آیا تے جناب زکریا علیہ السلام اس وقت کس حالت دے اندر نے فرمایا فنادتہ الملائکۃ وَهُوَ قائم یصلی فی المحراب، او کمرے دے اندر رب دی عبادت نماز پڑھ دے پین۔ اللہ اکبر۔ حضرت زکریا علیہ السلام اور رب العالمین نے فرمایا حافظوا علی الصلوات والصلاة الوسطی وقوموا للہ قانتین۔ نماز دی پابندی کر۔ حضرت لقمان علیہ السلام اپنے بچے نو بٹھایا، فرمایا یا بنیا، اے میرے لگتے جگر، اقم الصلاۃ، نماز پڑھنی۔ اصل لوگوں نے نماز نو سمجھا کیا؟ مجموعہ عبادت ہے نماز، مجموعہ عبادت۔ اللہ اکبر۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا قرۃ عینی فی الصلاۃ، لوگو میری اکھاں دی ٹھنڈک دنیا دی عیش و عشرت دے اندر نہیں، محلات دے اندر نہیں، سونا چاندی دے اندر نہیں، دنیا دے آرام دے اندر نہیں۔ اگر رب دے پیغمبر نو اطمینان اور سکون ملتا ہے تے رب دی یاد نماز دی صورت دے اندر ملتا ہے، نماز دی حالت دے اندر۔ اور سیرت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آقا نو جدوں بھی کوئی بے قراری ہوندی میرے محبوب فوراً نماز شروع کرتے ہیں۔ نماز پڑھن دی برکت دے نال اللہ غم تے پریشانیاں دور کر دیتا۔ نماز کس قدر ضروری ہے؟ اللہ دے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا
کہ تسا نے نماز پڑھنی ہے، قیام دے حالت دے اندر کھلو کے نماز پڑھنی ہے۔ فَإِن لَّمْ تَسْتَطِعْ، اگر تواڈے کول کھلون دی طاقت نہیں، نماز دی معافی نہیں، تسا نے بیٹھ کے پڑھ لینی ہے۔ اگر بیٹھ کے بھی پڑھن دی طاقت نہیں، کوئی بندے دی ریڑھ دی ہڈی دا مسئلہ بن گیا ہے، تے میرے آقا فرماندے نے معافی کوئی نہیں۔ فالا جنب، لیٹ کے کروٹ دی صورت دے اندر نماز پڑھ لو۔ نماز ہر صورت پڑھنی پے گی، نہ حضر دے اندر معاف، نہ سفر دے اندر معاف۔ لوگو اس تو وڈی بات کیڑی ہے؟ سامنے دشمن کھڑا ہے، میدان جنگ ہے، سامنے جناب دشمن دا مقابلہ ہے۔ اللہ تعالیٰ نے فرمایا این لڑائی دے موقع آتے بھی نماز معاف نہیں۔ ان کا طریقہ ہے نماز خوف، نماز پڑھنی ہے، دو گروہ بن جان، اور پھر نماز خوف دا طریقہ تسی علماء کرام کو سنتے رہتے ہو، کیونکہ میرا ٹاپک ہے فقط نماز دی اہمیت دے حوالے نال۔ حافظوا علی الصلوات والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین۔ اللہ تعالیٰ نے فرمایا وَاسْتَبِرْ عَلَيْهَا وَاسْتَبِرْ عَلَيْهَا، پکے ہو جاؤ، استقامت کا مظاہرہ کرو۔ کیسی نصیحت ہے؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا فرضی نماز چھڑنی نہیں۔ کنی ضروری ہے نماز پڑھنی؟ ان قطعتا، تینو قتل کر دیتا جائے، قتل ہونا منظور کر لیں پر نماز چھڑنی منظور نہ کریں۔ او حرقتا، تینو جلا دیتا جائے، تیرے جسم نو الگ الگ حصہ دے اندر تقسیم کر دیتا جائے، سب کچھ منظور کر لینا، نماز چھڑنی منظور نہ کرنا۔ اللہ اکبر، وہ ایسی ضروری نماز اج مینو بھی تینو بھی عروج دی، عزت دی، وقار دی، شان دی، عظمت دی، بلندی دی مینو بھی تینو بھی ضرورت ہے، لیکن عروج ملے گا کیویں؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا الصلاۃ معراج المومن، مومن دی معراج نماز۔ جدو بندہ نماز پڑھتا ہے اللہ رب العالمین دے اگے جھکدا ہے، اللہ اس نو بلندیاں عطا کر دیندا ہے، بندہ ہور جھکدا ہے، سجدے دی حالت چ چلا جاندا ہے، اللہ اپنے فرشتیاں نو کہندا ہے ویکھو میرے بندے پاسے، میرے بندے نے جھکن دی انتہا کر دیتی ہے، اپنا آپ انہیں میرے پیش کر دیتا ہے، تے میں رب رحمان اس بات دا اعلان کرنا وا سجدے دی حالت دے اندر جدو انسان ہوندا ہے ادو میرے سب تو زیادہ قریب ہوندا ہے، میں اس نو اپنا مقرب بندہ بنا لیا ہے، میں ایدیاں عظمتاں تے شاناں بلندیاں اس نو نصیب فرما دیتیاں نے۔ حضرات اللہ رب العالمین دے سامنے التجا کرو، نماز پڑھو گے اللہ رب العالمین دیا رحمتاں ملن دیا، جویں مینوں تینوں عزت وقار دیاں ضرورتاں نے، سانو قدم قدم تے اللہ تعالی دی رحمت دیاں ضرورتاں نے، اللہ دے ساتھ دیاں ضرورتاں نے۔ وقال اللہ انی معکم لئن اقمتم الصلاۃ، اگر تسی نماز
नमाज पढ़ो गे अल्लाह फरमाते हैं मैं तुहाडा साथ देआंगा। वो कैसा साथ दिंदा रब्बुल आलमीन, जदों अल्लाह साथ दिंदा अग गुलजार बन जाती है। जदों अल्लाह साथ दिंदा ऐसी जगह तो रब असबाब पैदा कर दिंदा जिथों इंसान दे वहमो गुमान दे अंदर भी नहीं होंदा। लोगों अगर इस तारीफ दे उत्ते गौर किया जाए, यकीन जानो असलाफ ने और अंबियाए किराम ने, औलियाए किराम ने, बुजुर्गाने दीन ने ऐसियां ऐसियां मिसालां पेश कीतियां ने। और सहाबाए किराम रिज़वानुल्लाहि अलैहिम अजमाइन उन्हां दे बारे रब ने गवाही दी ना, तराहुम रुकअन सुजदा, तराहुम रुकअन सुजदा यब्तगून फज़लन मिन अल्लाह। तो देखेगा रुकू दी हालत के अंदर, सजदे की हालत के अंदर ये फलसफा नमाज। अल्लाह अकबर कबीरा। नमाज कल क़यामत का दिन होएगा। क़यामत का दिन माल के कायनात की अदालत, रब जब्बार की अदालत लगी है। यौम युदौना इला सुजूद। अज भी रब कहता है सजदा करो, मेरे सामने झुक जाओ। अल्लाह पैगाम देंदा है, हुक्म देंदा है, नाल मरा आदा ऐलान करदा है, नाल फवैद दसदा है। हुण ते सैंसी दौर है ना, हुण ते डॉक्टरां कोलों पुछो जेड़े वाकई प्योर हुक्मा ने, मुस्तनद हकीम ने, उन्हां दे कोलों पुछो। और अल्लाह की कसम बंदा मुखलस होके नमाज पढ़े, नमाज के अंदर जिथे रूहानी इलाज ने उत्थे रब ने जिस्मानी इलाज भी रखे हुए ने। वुज़ू के अंदर जिस्मानी इलाज। यारो नमाज की इस अहमियत किस कदर ज्यादा होएगी। बंदे का घर है 1 मील या 1.5 मील या 2 मील के फासले ते, अजान की आवाज सुन ली, नमाज पढ़ने वास्ते करो चलिया, उठिया, चारपाई चे, पलंग चे, कमरे चे बैठा सी, अजान की आवाज आई, उठिया, या अजान की आवाज नहीं भी आई तो पता चल गया कि टाइम हो गया, उन्हें उठिया, एक कदम इसने जमीन पे रख के उठाया, अल्लाह अकबर। कायनात के सरदार नबी जनाब मुहम्मद रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, नमाज पढ़ने वास्ते चलन वाले बंदे दे कदम भी रब इबादत बना देंदा। एक कदम चुकदा अल्लाह एक गुनाह माफ करदा, एक कदम उठांदा अल्लाह इंदा दर्जा बुलंद करदा, अपनी रहमतां दा नज़ूल करदा। ये चलदा चलदा मस्जिद से आया, नमाज से 10 मिनट बकाया ने, आधा घंटा बकाया, एडवांस आ गया। आका फरमाते ने जब तक नमाज की इंतजार के अंदर बैठा है, वो इंतजार भी रब नमाज ही बना देता है, इबादत बना देता है। बड़ी बदकिस्मती है, बड़ी बदनसीबी है कि जिन्ना लोगों ने नमाज को मजाक समझा, रमजान के अंदर नमाज और अगे पीछे छुट्टी, कोई छुट्टी नहीं। मैं अर्ज कर रहा कयामत का दिन होएगा, कायनात के रब की अदालत लगी है। इत्थे भी रब सानू कहता है कि अज मौका है, सजदे कर लो, झुक जाओ, मिटा दे अपनी हस्ती को। अगर कुछ मर्तबा चाहता है, दाना खाक में ही मिलकर गुलो गुलजार होता है। अल्लाह के सामने झुकना है। जदों रब के सामने बंदा झुक गया तो फिर मर्जियां अपनियां नहीं चलदियां।
اج جھکن دے فوائد کل قیامت والے دن جھکنا نصیب ہو جائے گا. جی اج نہ جھکیا تو پھر حدیث پاک کے اندر موجود ہے قیامت والے دن اللہ اپنی پنڈلی مبارک جو کپڑا جیسے اس دی شان دے لائق ہے، اللہ دا وجود کیسا ہے جیسے اس دی شان دے لائق ہے. اللہ نے اس وجود دی معرفت دا سانو علم دتا ہی نہیں، سانو ایسی فہم دتا ہی نہیں، سانو ایسی عقل دتی نہیں، اسی پہچان کر سکتے ہی نہیں. اللہ دی ذات بے مثال ہے، لیس کمثلہ شیء. اللہ رب العالمین پھر حکم صادر فرمائے گا کہ سجدہ کرو. ایتھے دنیا دے اندر دنیوی زندگی تے سجدہ کرنے والے اوتھے بھی سجدہ ریز ہو جان گے. جنہ ایتھے سجدہ نہیں کیتا، پنجابی دے اندر میں مثال دینا کہ انہاں دی جڑی ریڑھ دی ہڈی ہے نا، جویں لوہے دا یا لکڑ دا تختہ ہوندا ہے، دروازہ ہوندا ہے، اس طرح گویا کہ ویلڈ ہو گئی. کوشش کریں گے رب دے سامنے سجدہ ریز ہو جائے، پر اللہ توفیق نہیں دے گا. جڑا انسان بے نماز ہے بڑا بدقسمت ہے، نحوست ہے، بے سکونی ہے، عذاب ہے، تباہی بربادی ہے، بے دین ہے. جو بے نماز ہے، نماز دا خاصا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر. اس معاشرے چو قتل و غارت، شراب نوشی، عریانی فحاشی، قتل و غارت، یہ جتنے بھی گناہ نے ادو ختم ہون گے جدو معاشرہ نمازی بن جائے گا. اللہ دا قرآن کے اندر ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر. یہ نماز دا خاصہ ہے کہ نماز انسان کو بے حیائی، عریانی، فحاشی دے کماں تو روک دیتی ہے. نماز اپنا اثر دکھا دیتی ہے. اللہ اکبر. تے جڑا بندہ نماز پڑھ کے بھی غلط کاریاں دے اندر بڑھ چڑھ کے حصہ لے رہا، وہ سمجھ لوے اللہ دے نزدیک کو ویسا نمازی نہیں جیسے نمازی اللہ نے قرآن سے بیان فرمائے تھے. جنہوں اللہ نے نمازی آکھیا وہ ویسا نمازی نہیں. دعا کرو اللہ سانو ویسا ہی نمازی بنن دی توفیق عطا فرمائے. اللہ تعالیٰ جس طرح رمضان المبارک کے اندر رونقاں بہاراں سن، اللہ اسی طرح ہی اپنے فضل و رحمت دے نال سانو 5 وقت دا نمازی اور باقاعدگی دے نال خطبات جمعہ اور دین دے نال منسلک رہن دی توفیق عطا فرمائے. اقول قولی ھذا استغفر اللہ لی ولکم ولسائر المسلمین. اگلا جمعہ انشاءاللہ الرحمن جہنم دی ہولناکیاں دے متعلق ہوئے گا. جہنم